بابا گرو نانک دیو جی مہاراج دے 549ویں جنم دن دے حوالے نال شعبہ پنجابی، پنجاب یونیورسٹی تے اورینٹل کالج دے پربندھ ہیٹھ پنجاب یونیورسٹی لاہور دے الرازی ہال وچ بابا گرو نانک انٹرنیشنل سیمینار منعقد کیتا گیا۔ سیمینار دے دو سیشن ہوئے۔ اسیں پنجاب یونیورسٹی دے وچ بابا گرو نانک جی دا 549واں جنم دن دے اوہناں دے حوالے دے نال اسیں پہلا انٹرنیشنل سیمینار منعقد کیتا ہے، جیہدا پہلا سیشن جیہڑا ہے اوہ شیرانی ہال دے وچ منعقد ہویا اور جیہدے وچ ساڈے کول امریکہ، برطانیہ، سویڈن، ڈنمارک اور جرمنی توں مہمان سن۔ تے ہن ساڈا اوہدا دوسرے سیشن دا آغاز ہو رہیا، جیہدے وچ اسیں اک ڈرامہ پیش کر رہے ہاں اور دوسرے وچ صوفی سنگت ہے، جیہدے وچ بابا فرید گنج شکر اور بابا نانک دا کلام گایا جائے گا۔ سیمینار وچ یونیورسٹی سٹوڈنٹس دے نال نال پروفیسرز نے وی بھرویں رلت کیتی تے پنجابی دے پچھوکڑ تے اپنے اپنے انداز وچ جھات پائی۔ اک انہیبیشن ہیگی ہے سوسائٹی دے وچ میوزک دے بارے، پنجابی زبان دے بارے، یعنی اوہ جیہڑیاں کہ میرا خیال ہے خوبصورت ترین چیزاں نیں اوہناں دے بارے، جیہدے وچ کلاسیکل میوزک دے بارے، سنگیت دے بارے، پنجابی بولن دے بارے، ماں بولی دے بارے۔ ایہہ سیمینار جیہڑے نیں نا، ایہہ جیہڑی سائیکولوجیکل انہیبیشنز نیں، اوہ اوہناں نوں دور کرن گے، کانشیسلی اور ان کانشیسلی۔ پنجابی کلچر تے پنجابی زبان دے فروغ لئی اج کل دے جواکاں وچ ایہو جیہے پروگرام ہوندے رہنے چاہیدے نیں، تاں جے اج دی نویں نسل نوں اپنی رہتل توں آشنائی ہوندی رہوے۔ بابے نانک ہوراں دی صرف جیہڑے اشلوک نیں، صرف شاعری نہیں ہیگی، مذہبی شاعری نہیں ہیگی، بلکہ اوہ پنجاب دا جیہڑا کلچر ہے، اوہدے وچ اوسے طریقے نال بولدا ہے، جس طرح بابے فرید ہوراں دے اشلوکاں چ بولدا ہے یا شاہ حسین دی شاعری چ بولدا ہے۔ سیمینار وچ پنجاب دی مشہور لوک کہانی ہیر رانجھا اتے صوفی سنگت ولوں ڈرامہ وی پیش کیتا گیا، جیہنوں حاضرین نے بہت پسند کیتا۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔